کرنا چاہنا مسلمان قرآن دے نیڑے آؤ اچھی کہو سبحان اللہ جدا گوانڈی سستی نال بیٹھا دے کان نال ملا کے کہو سبحان اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنا سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے کھول کے کہو سبحان اللہ نائدہ پرچائے نائدہ خرچائے اچھی کہو سبحان اللہ میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے یہ قرآن دلل دلوں پیار پاوے یہ قرآن دلل دلوں پیار پاوے اے قرآن دے وچ منافع ہزاراں قرآن پاک نال پیار کرو گے بہار آ جائے گی قرآن نال محبتاں پاؤ گے اللہ عزتاں عطا فرمائے گا قرآن نال مخلص ہو جاؤ اللہ دو جہان دی عزتاں عطا فرمائے گا سبحان اللہ سبحان اللہ حضرات گرامی سن دے جانا اللہ پاک دا قرآن مومنہ دی پہچان کرا رہا ہے اللہ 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 اور شرابی کہے میں مومنہ بدکار کہے میں مومنہ جوئے باز کہے میں مومنہ اور نہیں سن اللہ دا قرآن مالک کبریاء نے فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ مومن دی نشانی مومن اللہ دی ذات تے توکل کردہ ہے مومن اللہ دی ذات تے بھروسہ کردہ ہے اللہ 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 مومن اللہ دی ذات تے توکل کردہ ہے مومن اللہ دی ذات تے بھروسہ کردہ ہے جو کرنا ہے رب نے کرنا ہے جو ہونا ہے اللہ دی طرف ہونا ہے اپنے فن تے بھروسہ نہ کرے آکر اپنے تجربے تے بھروسہ نہ کرے آکر کام بھی کرے آکر محنت بھی کرے آکر دکاندارہ دکان چلایا کر زمیندارہ کرے آکر ملازمت کرے آکر مگر بھروسہ اللہ دی ذات کرے آکر ہونا اوے جو رب چاہے گا ہونا اوے جو بولو بولو پمیں مکانہ تے ہانڈیاں مودیاں مار پمیں باوے چس لال رنگ دے تاگے سٹیل دے کڑے پا اللہ دی قسمیں ہونا او یہ جو سارے بولو یار اے توحید پورے جے توحید دی گل نہ ہوئے تو پھر مزہ کا دائے جنیاں مرضی مکانہ تے ہانڈیاں مودیاں مار گڑیاں دے سامنے سکے چھتر تے پولے بن باوج کڑے پا تاگے بن ہونا او یہ جو سارے بولو جو اللہ چاہے گا ہونا او جو اللہ چاہے گا جو رب نہ چاہے تیرے کڑے کچھ نہیں کر سکتے تیرے ڈوریاں تے تاگے کچھ نہیں کر سکتے اللہ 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 ہونا او جو میرا اللہ چاہے گا کیوں اکو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کو لو پوچھ بندے آ اکو اللہ سارے آندہ حاجت روا قرآن کولو پوچھ بندے آ روزی سب نیو کردہ عطا قرآن کولو پوچھ بندے آ اے چڑیاں جنورانو بھی اللہ خود پالدا اے چڑیاں کسے عرس تے جاندیاں نے کسے مزار تے تاگے بن دیاں نے بولو اے چڑیاں جنوراں بھی اللہ خود پالدا کوئی بھی شریک نہیں اس دے کمال دا روزی پتھراں چ دیندا جے پہنچا
قرآن کولو پوچھ بندیا سونا اللہ ساریاں دا حاجت روا قرآن کولو پوچھ بندیا ایک جملہ بڑے پیار والا ہے یوسف نو پائیں سکھو وچ سٹیا کہو علیہ السلام پیارے یوسف نو پائیں نے سکھو وچ سٹیا حضرت یعقوب دا سی چین سارا لٹیا اوکھوں کڈ کے تے کرے بادشاہ قرآن کولو پوچھ بندیا وعلا ربہم یتوکلون إنما المؤمنون الذين إذا ذكر الله